اچھا، گل سن نا، میری بچت ہوئی نا، بچت ہوئی کہ نہیں سی۔ اب چوکھے نہ پیسے بنا لئیں کتے۔ ہاں۔ ٹھیک اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی۔ کی حال چال نیں تہاڈے؟ امید اے جی تسی سارے ٹھیک او، ودھیا جی۔ اچھا جی، اسی اس ٹائم موجود آں کپڑے دی دکان تے، تے اسی لین آئے آں سردیاں واسطے کپڑے۔ تے آؤ بھائی دے کولوں دیکھنے آں سردیاں والے کپڑے کہ کیہڑے نویں سٹف کیہڑا لے کے آئے نیں سردیاں دا، تے اوہی لے کے جانے آں ایہناں دے کولوں۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام باجی۔ کی حال، ٹھیک اے بھائی؟ جی الحمدللہ باجی، ٹھیک ٹھاک۔ اچھا، تہانوں دس دئیے کہ اسی جیہڑے نا اپنے سردیاں دے، گرمیاں دے جیہڑے وی کپڑے لے کے جانے ہوندے نیں، تے ایسی بھائی دے کولوں اسی اپنے کپڑے لے کے جائی دے نیں۔ تے ماشاءاللہ ایہناں دے کپڑے بڑے اچھے ہوندے نیں، ایہناں دے مینوں بڑے ای پیارے لگدے نیں۔ کوئی وڈے وڈے شاپنگ مالاں چوں تاں اسی نہیں خریددے، مطلب تسی سمجھ رہے ہووو گے کہ ہرے اسی جیہڑے جنے وی نا کپڑے، مطلب اسی ہن تک کپڑے لے کے، مطلب تسی ویکھے نا ہن تک سوشل میڈیا تے یا ویسے وی نارمل اسی کپڑے پانے آں، اوہ سارے سارے ایہناں کول لے کے جانے آں، بالکل۔ سوائے توں۔ سوائے توں۔ ہاں جی، زنانہ مردانہ کپڑے ایسی بھائی کول اسی لے کے جاندے، بڑے اچھے ہوندے آ۔ ہاں جی بھائی، کوئی سردیاں دا نواں سٹف آیا اے کوئی؟ جی بالکل، ایس ٹائم جی علایا دے وچ تھری پیس آیا جی۔ اچھا بھاجی۔ وول شال دے وچ۔ وول شال چ آیا اے۔ ٹھیک، ہاں جی، وول شال دے وچ۔ تھوڑے، اوہ بھائی نوں پتہ اے۔ انشاءاللہ بالکل مناسب تہاڈے کول جیہڑا نا، تہانوں پتہ کہ بڑے مناسب ریٹ ہوندے نیں بھائی دے تے بہت ای اچھے کپڑے ہوندے نیں ماشاءاللہ۔ مینوں ایہناں دے کپڑے بڑے اچھے لگدے نیں۔ فیر مزے دی گل ایہہ وے کہ کپڑا لے کے جاؤ نا تے فیر اوہناں دا کوئی کلر خراب ہو جاندا یا کوئی کپڑے دی کوئی فالٹ، اس طرح دا وی کدی ساڈے نال نہیں ہویا، مطلب نہ کوئی کپڑا خراب نکل گیا ہووے۔ ہاں، البتہ اگر کوئی ایسی چیز نکلدی وے تے بھائی اس چیز نوں واپس وی نال ای کر دین۔ اور ساڈے کول باجی سارے برانڈ ہوندے نیں، علایا مل جاندا جے، جوہرا جے، اس توں علاوہ کھاڈی، بونینزا، گل احمد، مطلب ساریاں ورائٹیاں جیہڑیاں نا، ہر قسم دے برانڈ۔ اچھا جی، ماسک اتار لئیے تاکہ میری آواز وی صحیح سمجھ آندی رہے۔ اچھا بھائی، ایہہ نواں سٹف آیا؟ جی بالکل نواں جی، علایا برانڈ دا تھری پیس آیا، وول شال اے۔ ایہہ کی جے؟ ایہہ بیک سائیڈ اور بازو دے نال اے۔ اچھا، بیک سائیڈ۔ دامن دی پٹی دامن چ لگے گی۔ ایہہ لو ایہہ چیز۔ اچھا، ایہہ پٹی مطلب ایہہ بیک سائیڈ اے۔ اچھا جی، ایہہ دیکھو، ایہہ بیک سائیڈ اے سوٹ دی تے ایہہ جیہڑی پٹی اے نا، اتار کے دامن نوں تے پچھلے پلے دی، بیک سائیڈ دی وی اے۔ ایہہ فرنٹ ہو گیا نا سوٹ دا۔ اچھا، ایہہ جی فرنٹ سوٹ اے، بہت ای خوبصورت سوٹ اے۔ ہور دکھاؤ بھائی۔ جی ہور بالکل، اک فیر جوہرا دی نا بڑی اچھی چیز آئی اے، ویکھو، ایہہ پیچ لیدر کپڑا آیا۔ اچھا، پیچ لیدر۔ وی مناسب ریٹ دے وچ بڑی اچھی چیز اے۔ چوکھا ریٹ وی نہ ہن پسند آ۔ نہیں، مناسب بالکل ساڈے ریٹ۔ مناسب ریٹ۔ لوک سمجھدے ٹک ٹاک تے لوک بڑے پیسے کماندے نیں، اللہ دی قسم کوئی نہیں کماندے۔ ایہہ فرنٹ اے۔ واہ، ماشاءاللہ، کنا پیارا بنیا ہویا اے۔ ایہہ بازو نیں ایہدے، فل ہیوی۔ اچھا۔ تے ایہدے پلو نیں دوپٹے دے نا، ایہہ دوپٹے دے لیس۔ ایہہ دوپٹے دے پلو نیں؟ جی، پلو نیں۔ اچھا بھائی، ایہہ ساڈے دیکھن والیاں نوں ذرا اک دفعہ فیر دکھانا، فیر اوہناں کولوں اسی پچھیے اسی کیہڑا سوٹ لینا اے، دیکھیے۔ ایہہ جی فرنٹ تہانوں نظر آ رہی ہوئے گی سوٹ دی، ماشاءاللہ، بڑا خوبصورت بنیا ہویا اے۔ ایہہ فرنٹ۔ ایسے نال نال تاکہ لوک تہاڈے کول نہ آؤن۔ ویکھ لین پہلے کہ جے چوکھے پیسے تے فیر۔ ایہدی بیک سائیڈ جے، اوہ دامن دی پٹی نیچے آئے گی۔ اچھا، ایہہ دامن دی پٹی۔ جی بالکل۔ ایہدے نال نا ایہہ شال۔ اچھا، اچھا۔ پیسے پچھے گا نا، اور ایویں نہ ویکھی جا۔ پرائس جیہڑی اے نا اوہ 5500 اے، لیکن ایہہ نا تہاڈے کر کے بالکل مناسب کر کے 4800 روپے دا سوٹ مل جائے گا تہانوں۔ کنے چ بھائی سوٹ آندے ہو گیا 5000 توں لیس کر کے؟ 5500 لیس کر کے نا 4800 روپے دا مل جائے گا۔ 4800 روپے دا سانوں۔ ہاں جی، لیکن کسے ہور دکان تے یا مین تسی وڈے مالاں چ جاؤ گے لین، تہانوں 6500 دا سوٹ ملے گا۔ 6500 دا جی، بہت ای خوبصورت سوٹ اے اور سردیاں دا بڑا اچھا سٹف اے۔ تے بھائی کہہ رہے نیں جی ایہہ 55، واقعی حقیقتاً اسی بازار سارا گھم پھر کے آئی دا تے ایہہ نا بہت بہت زیادہ دکانداراں نے ریٹ، نہیں نہیں، میری گل سنو، ایہہ قسم تے نہ پائی جا سکدی کہ بندہ، لیکن لینے اسی ایتھوں ای کپڑے آں، حقیقت بات اے۔ لیکن جس طرح فیر تہانوں پتہ تے ہے، مانگٹ صاحب، بیبیاں دی عادت ہوندی اے ذرا دکاناں نوں پتہ کرنا۔ اچھا، ایہہ نا بونینزا تھری پیس اے۔ اچھا، بونینزا۔ اور ایہدا نا اوپر جو مطلب ریٹ لکھیا ہوندا نا سوٹ دے اوپر، اوہ لکھیا 3000 روپیہ۔ اچھا۔ لیکن ساڈے کول اگر لوو گے تے ایہہ چیز تہانوں ملے گی صرف 2000 روپے دے وچ۔ 2000۔ ایہہ صحیح اے، ایہہ صحیح اے۔ واہ۔ ایہہ اوکا صحیح اے۔ 2000 روپے دے وچ نا۔ سوٹ دا ہے نا، کلر وی بہت پیارا تے پرنٹ وی بہت پیارا اے۔ ایہہ ایہدا دوپٹہ۔ اوہناں دی آؤٹ لیٹ توں جا کے لوو گے، تہانوں ملے گا 3000 روپے دا۔ 3000۔ ساڈے کولوں 2000۔ 2000 روپے دا تہاڈے کولوں آ گیا۔ کلر وچ کیہڑا کیہڑا؟ ایہدے چ کلر 10، 12 ڈیزائن نیں ٹوٹل۔ تے ایہدا کوئی کلر خراب ہوندا تے نہیں ڈر ہوئے گا؟ نہیں، گارنٹی والی مال، گارنٹی والا مال جے۔ ایہدے چ ایہہ وے کہ بونینزا دا مال جے، اوریجنل۔ اچھا، اچھا۔ 100% اوریجنل اے۔ ہاں۔ ایہہ اوہناں دی فرنچائز توں لوو گے جا کے، اوپر ریٹ پرنٹ اے، اوہی ریٹ تہانوں ملے گا۔ اچھا، اوہ چیک کرنا۔ ایہہ والا بھائی، جیہڑے جیہڑے اسی پسند کیتے نیں نا، اوہ کر دین پیک۔ اچھا جی، ایہہ بھائی کولوں جیہڑے اسی ایہہ سوٹ لئے نیں سردیاں واسطے، ایہہ میں تن سوٹ پسند کیتے نیں، مینوں بڑے اچھے لگے نیں۔ اک تے ایہہ وے ہن چلو پیک کروا لئے نیں بھائی کولوں، تے ایہہ تسی اوپر دیکھ سکدے او۔ ایہدے تے اک ایہہ سوٹ لیا، اک ایہہ۔ اچھا بھائی، ایہدی پرائس سیم اے؟ پریٹی رو برانڈ دا، برونزے نام اے، رنگون۔ اور جیہڑی اوپر پرائس لکھی ہوئی اے، سیم پرائس ہے، اینے دے سانوں دوو گے؟ کافی زیادہ ڈسکاؤنٹ ہوئے گا تہانوں۔ اچھا جی، بھائی جیہڑے نیں نا سانوں ڈسکاؤنٹ کر کے دین گے۔ ایہہ کنے کنے دا سوٹ دوو گے سانوں ایہہ تسیں؟ 30% آف کر دیں گے۔ اوپر ریٹ لگا ہے 3695 روپے۔ اچھا، 3695، سانوں ڈسکاؤنٹ کی کر دیں گے؟ 30% ہو جائے گا وچوں، سمجھ لو کہ تہانوں تقریباً 2500 روپے دا مل جائے گا۔ 25 کو، ٹھیک ہے۔ لو جی، بھائی نے اینا سانوں ڈسکاؤنٹ کر کے دتا، بہت شکریہ بھائی تہاڈا۔ تے اک سوٹ اسیں ایہہ پسند کیتا، تن سوٹ اسیں بھائی کولوں لئے نیں۔ اک ایہہ والا، ایہہ جے بنینزا ست رنگی دا کھدر، اوپر پرنٹ ریٹ تہاڈے سامنے وے، چیک کر لو، 2980 ہوئے گا۔ اور ایہہ تہانوں ملے گا۔ اچھا جی ناظرین، ایہہ تن سوٹ میں جیہڑے نا ایہدی شال وی تہانوں دکھاندے جائیے نال، باقی تسیں میری مزید ویڈیو چ دیکھ لوگے کیونکہ میں ہی کپڑے پہنے ہون گے۔ تے ایہہ لئے نیں بھائی کولوں، بڑے لیس کر کے ایہناں نے کپڑے دتے نیں تے بہت ہی اچھے ایہناں دا، مطلب ماشاءاللہ، سٹف ہوندا ہے۔ جنے وی کپڑے اسیں لے کے جائی دے نیں، بڑے اچھے لگدے نیں۔ تہانوں میرے تنوں ڈریس کیسے لگے نیں، تسیں لازمی کمنٹ کر کے دسنا۔ مزید تسیں مینوں پہنے ہوئے وی دیکھ لوگے۔ تے اس توں بعد بہت شکریہ تہاڈا ساڈی ویڈیو نوں اینڈ تک دیکھن دا، تے نال ہی سانوں دیو اجازت، فیر اچھی جیہی ویڈیو تہاڈے سامنے حاضر ہوواں گے۔ رب راکھا۔